امام علی مقام دے لباں دی آواز آئی پتر کی میں ٹرا میری سکینہ ڈگ پئی فرمایا میری سکینہ ڈگ پئی سیدنا امام زین العابدین دی چیخ نکل گئی فرمان لگے پپی اماں ذرا دیکھے آج سکینہ کتھے رہ گئی سیدہ زینب دوڑ کے قافلے دے پیچھے آئیاں دیکھے سکینہ ریت تے لیٹی ہے آوازہ مار کے کہندی ہے بابا رک جاؤ سکینہ ڈگ پئی سیدہ زینب نے سینے نال لایا اپنے اونٹ لے آ کے تھکیاں دے دیاں نے نالے رو کے فرما دیاں نے اے شالا مرننا اوے ویر کسے دے اے نہ ہون نمانیاں کہنا کس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا کو لینا قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ فرمایا کہ اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نو مردہ نہ کہو بل احیاء بلکہ زندانے ولیکن لا تشعرون فرمایا تسانو انہاں دی زندگی دا شعور نہیں اس آیت مبارکہ چ اللہ نے شہید دی زندگی نو بیان فرمایا حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ تلواراں دو ہوندیاں نے ایک ہوندی ہے لوہے دی تلوار اور ایک ہوندی ہے عشق دی تلوار آیت وچ اللہ نے یہ نہیں فرمایا کہ جڑا لوہے دی تلوار نال قتل ہو جائے وہی زندہ ہے نہیں بلکہ مولانا روم فرماتے ہیں کہ تلواراں وچ فرق ہے جڑا لوہے دی تلوار نہ کٹیا جاوے تے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیندی ہے اس آیت وچ لوہے دی تلوار دا ذکر نہیں بس فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نوں مردہ نہیں کہنا زندہ نے پتہ چلیا جڑے لوہے دی تلوار نال شہید ہوئے او کربلا والے بھی زندہ نے تے جڑے اودے عشق دی تلوار نال شہید ہو گئے او دادا صاحب بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ نے یا علی رضی اللہ عنہ اللہ نے ارشاد فرمایا جڑا شہید انہوں زندہ مننا ہے مردہ نہیں کہنا اسی اہل ایمان ساڑا قرآن دی ہر زیر زبر آیت شد مد ہر حرکت بھی ایمان ہے قرآن اللہ نے فرما دیتا شہید نو مردہ نہیں کہنا اسی نہیں کہتے مگر میری اور تہاڈے ذہن چ خیال تے آ سکتا ہے نا کہ مردہ تے آپ دیکھے روح اور جسم دی جدائی دا نام ہی موت ہے او دے جسم چ روح بھی جدا ہو گئی جنازہ بھی پڑیا قبر بھی بنائی بیوی بیوہ ہو گئی بچے یتیم ہو گئے وہ دا مال وراثت بھی تقسیم ہو گیا ماشاءاللہ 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 پیر طریقت رابر شریع جناب صاحبزادہ محمد حسین صاحب بخاری دامت برکاتہم العالیہ تشریف لے کے آئے مفہوم شامدید کہنا بیوی بیوہ ہو گئی بچے یتیم ہو گئے قبر بنائی جنازہ پڑیا موت دے سارے احکام بھی وارد ہو گئے پھر بھی اللہ نے فرمایا کہ مردہ نہیں کہنا زندہ ہے اسی نہیں کہندے اسی زندہ تسلیم کر لیا مگر ذہن چ سوال ہے کہ میں زندہ ہے قرآن مجید چ اللہ نے فرمایا کہ ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن سارے راہ گزر گئے تو آپ نے دیکھا کہ مردہ پرندہ ہے اودے بال پر ہڈیاں گوشت سب کچھ علیحدہ بکھریا اللہ نے نبی نے حیرت نہ عرض کی رب ارنی کیف تحیی الموتى عرض کی یا اللہ انہوں کی میں زندہ کرے گا اللہ نے فرمایا قال اولم تؤمن فرمایا ابراہیم تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا عرض کی تھی کالا بلا ہاں میرا ایمان تو مردہ زندہ کر لینا ہے ولیکن لیطمئن قلبی پر یہ کدے زندہ کر کے بکھا دے میں تے میرے دل میں اطمینان ہو جائے اللہ نے مردہ زندہ کر کے بکھا دیتا تے اللہ دے نبی نو یقین ہو گیا ولی یکون من الموقنین یقین والے جو ہو گئے اور آسی بھی اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ ساڈا ایمان ہے کہ شہید زندہ ہے پر کیویں زندہ ہے جے کدے کر کے بکھا دے میں تے سانو بھی اطمینان ہو جاوے اطمینان ہو جائے آئیے کونین دے والی نے فرمایا قرآن اہل بیت دے نال تے اہل بیت قرآن دے نال نے یعنی جے تینوں
آل دی سمجھ نہ آوے تے قرآن پڑھ تے قرآن دی سمجھ نہ آوے تے محمد دی آل دے بوہے تے آجا فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ اللہ نے فرمایا جے کسی چیز دا علم نہ ہووے تے اہل ذکر کو پوچھو یہ نہیں فرمایا اہل علم کو پوچھو فرمایا اہل ذکر کو پوچھو تے مولا علی فرماتے نے نحن اہل الذکر فرماتے نے اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں پتہ چلیا جے کسی چیز دا علم نہ ہووے تے نبی دی آل کو پوچھیا جاوے گا میں تے تسا کسی عالم کو کسی حافظ کو کسی قاری کو قرآن پڑھیا پر حسین نے تو امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے حسین تو ود کے قرآن دا عالم تے مفسر کون ہو سکتا ہے آؤ کربلا دے ٹبے تے اے آیت لے کے چلیے تے پوچھئے سونے سمجھ نہیں آ رہی آدھرا سمجھایا جو شہید کی میں زندہ ہے ان پڑھا قرآن جو سبحان اللہ کھو بھائی سارے میں کافی مہینے دے بعد غالباً چنے اٹھایا وہ جنی سبحان اللہ تو سان جھوڑ کے رکھی ہے نا وہ ساری میں نو دے میں نال لے جاؤں اے پائی حق نواز ضلع جھانگ دینے اے ضلع فیصلہ آباد دینے تے اے دو میں کوارڈے گوانڈی ضلع نے اینا میں نو جاندے علماء دینا کہ ساڑھے پلاؤں دیو تے نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے چنے اوٹ والے توڑے کل بولے ہی نہیں جے تو سائنج دی سبحان اللہ کہنی تے میں نو انجی تقریر بھی آؤں دیو میں اردو چ لیکچر دے لینا بڑا سوکھا جا کام ہوندہ نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا یہ واقعی تقریر سننی ہے اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے جاوے دیکھو کنے ہاتھ نہیں کھڑا کیتا نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اسٹیج والے ہوں میں سنے شام دا تسی بولے نہیں محبوب سارے اندر سانجا یہ بھائی سارے بولو سبحان اللہ میں دعا کرنا شادی امین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹپر مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ امام حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما ماشاءاللہ ہن کام ایتھے ہی رکھیا جائے لو جی مہدی حسن صاحب تسی آندے تو بندے ٹر گئے آوے کو انج جو محفل ہن شروع ہوئی ہے وہ گھبرا کے سانجے کہ آسی صاحب لیٹ ہو کے بندے شاید چلے گئے اے مہدی حسن چلو جی اے صحیح جڑے بھی ہیں ماشاءاللہ اللہ تعالیٰ قبول فرمائے آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آخری راتی نبی دے دو تیرے اندر ذکر ہوندہ سی میں سبحان اللہ کہتا رہا سنیے قرآن اللہ نے رجاء فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَا تَشْعُرُونَ نے فرمایا شہید نہ مردہ نہیں کہنا زندہ ہے عرض کی تھی اللہ سے مردہ نہیں آخر سے زندہ بھی ماننے آئے عرض کی تھی اللہ کی میں زندہ ہے نو جوانو جڑ بلے آئے تلے کے کربلا ہوتے میدان دے اندر گئے امام حسین دا سر ایک دس اتار کے یزیدی نے دے دیا نو کن لے کے جا رہے دیکھے امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنیا امام حسین دے لب جو قرآن دی اس آیت دی آواز آئی فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا ايام قلبی انقلبون امام حسین دے لبا جو قرآن دی آیت دی آواز آئی فرمایا دنیا والے میرا نانا سچا نبی جے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے لے دیتے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب ایک لو میں شہید بھی جے زندہ بھی مرشد مولا علی او بولے سبحان اللہ فرمایا آپ ایک لو انج شہید دیتا انج شہید دیتا نیدے تے چڑھ کے قرآن پڑھیا جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی ہن میرا دل کر دے اندہ ترجمہ میں پیر باہو کلو نہ کروا کے دے یہ تو آڈا گوان ہے نا جھنگ بائی ضلع تے پیر باہو دا لنگر تسی کھادا ہی ہونا ہے تے پیر باہو دے نا تے سبحان اللہ کشمیر والے آکے کہنی ہے اچھا بولو سبحان اللہ ہر بندے
سلطان نے فرمایا عشق حقیقی سو یہی جاننے جنہ قتل مشوق دے منے عشق نہ چھوڑنے اے مکھ نہ موڑنے پاویں سہ تلواراں کھنے جدول ویکھنے او راز وحیدہ او تے جا سمیوں سے پنے سچا عشق حسین علی دا باہو شر دے دے راز نہ پلنے سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے پنجابی چاکھاں تے جڑے محرم راز حقیقت آدے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا ہو تے بول دے سر دیوے راز نہ پنے ہو میں سر دیوے راز نہ پنے ہو کربلا دے اسرار نو سمجھنا کوئی سوکھا ہے میرے ملت دے نوجوانوں اللہ نے فرمایا شہید زندہ ہے کیویں زندہ ہے قرآن نے تھیوری دیتی حسین نے پریکٹیکل کر کے بکھایا فرمایا انج زندہ ہے انج زندہ ہے جدو جنتی جنت چلے جان گے دوزخی دوزخی چلے جاون گے تے اللہ جنتیاں نو خاص دیدار کراوے گا چنیوٹ دے نوجوانوں اس جنت جان واسطے کوشش کرنی چاہی دیئے نا جڑی جنت 1,24,000 نبیاں دا دیدار ہوئے گا قبلی والے دا دیدار ہوئے گا تے اللہ دا بھی دیدار ہوئے گا اس جنت واسطے انسان نو دن رات کوشش کرنی چاہیے اللہ جنتیاں نو اپنا ایک خاص دیدار کرا کے نا تے جنتیاں نو فرمائے گا جنتیو کیسی میری جنت تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مات کے دلے کو شہید نہ ہو جائے اجتے میں شروع ہویا آپ پینڈا بیکھو کیڑا لمبا ہے کربلا تو کوفے جانا ہے کوفے تو دمشق جانا ہے دمشق تو مڑ کربلا ہونا ہے تو کربلا تو مڑ مدینے جانا ہے سفر بڑا لمبا ہے میرے نال چلو بھائی اللہ جنتیاں نے فرمایا جنتیوں کیسی میری جنت قرآن مجید وچ اللہ نے فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرماتا جنت وچ ہر او چیز موجود جو تسی چاہو اچھا ہن چنیوٹ والیو تسی آپ ہی سوچ لو میں تے تسی کی چاہ سکنے اللہ فرماتا جو چاہو جنت وچ ہوئی موجود ہے یعنی جنتی دا دل کرے گا میں سیب کھاواں انہوں سیب کو جامع دی ضرورت نہیں سیب آپ چل کے آوے گا ادھا دل کرے گا میں دودھ پیواں تے دودھ کو جامع دی ضرورت نہیں دودھ دی نہر چل کے آپ ادھے قریب آوے گے یعنی کہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ جنتیوں نے فرمایا کہ جنتیوں کیسی میری جنت نمازی بول کے پتہ کہ کہنے گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی سجدے کرن دا لطف ہی آ گیا وہ یار اس نمازی دی کی کیفیت ایتھے تے ان ڈٹھے سجدے کر دے اوتھے رب نو ویکھ ویکھ سجدے کرے گا نمازی کہنے گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی اللہ فرمائے گا حاجیو کیسی جنت تے حاجی کہنے گے کیا بات ہے تیری جنت دی سانو تے حاج کرن دا لطف ہی آ جایا اللہ فرمائے گا متقیو کیسی میری جنت متقین کہنے گے کیا بات ہے تیری جنت دی اللہ فرمائے گا سخیو کیسی میری جنت سخی کہنے گے مزہ ہی آ گیا یا اللہ لطف آ گیا جنت دا اللہ فرمائے گا شہیدو کیسی میری جنت تے شہید کہنے گے ٹھیک ہی ہے پر او مزہ نہیں ٹھیک ہی ہے او مزہ نہیں اللہ فرمائے گا بھئی وہ کیڑا مزہ جڑا میری جنت چوی نہیں تے شہید کہے گا ٹھیک جنت بڑی چنگی ہے پر وہ مزہ تے جنت چ نہیں نا اللہ فرمائے گا شہیدوں کی چاہتے ہو شہید اللہ دی بارگاہ چلتے کرے گا یا اللہ جے کچھ دینا ہی
نمی زندگی پھر عطا کر دے پھر دنیا تے بھیج دے دل کر دے پھر اوہی میدان کارزار ہوے دشمن دی تلوار ہوے گردن تے وار ہوے تیرا دیدار دل کر دے پھر اوہی منظر ہوے ایک باری پھر میدان کارزار ہوے دشمن دی تلوار ہوے گردن تے وار ہوے تے تیرا دیدار ہوے جے عام شہید آ حالے تے جڑا سید الشہداء ہوئے جڑا سارے شہیدان دا امام ہوئے انہوں خبریں تلوار دے سائے تھلے کننا کو لطف آیا کہ اوتھے بھی سجدے کری جاندہ ہے وہ تلوار دے سائے تھلے بھی سجدے کری جا رہے ہیں اینا لطف اینا لطف ہائے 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 انہوں نے میرے چھیڑ دیتا ہے تے میں چھڑ گیا کران گل بھائی وہ جدہ ساؤن نو دل کرے تے سید زہرہ دی گودی چا ساؤں جائے تے کھیڑر نو دل کرے تے محمد دے موڑیاں تے چڑھ کے بہ جا رہے سردار ہوئے جنت دا اے سیدہ شباب اہل الجنہ میرے نبی نے فرمایا حسن و حسین جنتی نوجوانہ دے سردار نے میری ملت دے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جد رسول اللہ دے کمیاں تے بیٹھ دے ہونگے میں ادھے تک چھوٹا جو جملہ جناب نقیب صاحب دے نظر کرنے لگا میں کیسے مقدر جملہ کہتا نہیں کہ میں فلانے دی نظر پر میرے ویر نے نا شب معراج ہر بلندی تے میرے نبی دے نالین تے مک گئے عرش کائنات سب تو بلند مقام عرش تو اوپر کچھ بھی نہیں لا مقام کائنات جڑا سب تو بلند مقامی انہوں عرش کیا جاتا ہے حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحارج فرما دینے کہ قبلی والے شب معراج سنے جوڑیاں عرشاں تے گئے یعنی کہ سنے جوڑیاں گئی تا مطلب عرش محمد دے جوڑے دے تلے دے تھلے سے جڑی کائنات دی سب تو بلند جگہ ہے او محمد دے جوڑے دے تلے دے نیچے سے تے جدے جوڑے دے تلے دے نیچے کائنات دیا ساریاں بلندیاں مک گئیاں حسین او دے موڑیاں تے بیٹھتا سننی ماں دا پتر بولے سبحان اللہ اس حسین دی بلندی نو کون بیان کرے ہو جڑا بیائی نبی دے موڑے آتے جائے نیدے تے چڑھنا کوئی سوکھا نہیں سی پر نبی نے موڑے آتے چڑھا کے دسیا کہ پترہ جے ایتھے لاڑ بیکھے نہیں تھے او امتحان بھی تو ہی دینے اور رب بڑا بے نیاز ہے جدو لاڑ بیکھن تے آوے نا لاڑ بیکھن تے نبی دے موڑے آتے چڑھا دیندہ ہے تے جدو بے نیازی تے اللہ سمت سمدیت والی شان وکھامت تے آوے تے نبی دے موڑے تے کھڑن والے نونے دے دے نوک تے چڑھا دے دے ایڈاؤ بے نیاز ہے ایڈاؤ بے نیاز ہے لاڈ ویکھے تے نبی دے موڑے تے چڑھا دے دے بے نیازی وکھاوے تے نبی دے موڑے تے کھڑن والے نونے دے دے نوک تے چڑھا دے دے میں درنگے جے پیش کرنا وا خیر البشر کی آنکھ کا تارا بشر کی آنکھ کا تارا بھائی سارے نہ پڑھو جیدی امی تے ابادوں میں حسینی نے تنو نازے کے شکر ہے میں حسینی ماں پیدا پتر او بندہ میں نہ رل کے پڑے گا جدہ کھائیے جدہ لنگر مدینے ہوتا ہے او پڑے گا میں کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدہ میں کہاں نا تارا جڑا حسینی ماں دا پتر ہے اور یاد رکھو جڑا حسینی نہ ہوئے او یزیدی ہوتا ہے اسی سارے حسینی آ تو پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا پھر پڑھئے تارا تمہیں ہاتھ چاہ کے بولو تارا سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت عبادت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے
ہمارا حسین ہے۔ ایک ہندی شاعر کہتا ہے، اے ابن علی گر تو یہاں ہند میں آتا، بھگوان سمجھ کے تیری پوجا کرتے ہیں۔ ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے۔ میرے ملت دے نوجوان نماز حسین دا ذکر خیر چھڑی بیٹھا، کربلا دا میدان ہے، گھر چے کہ میت ہوئے تے رات نیند نہیں آنی، انسان دے اتے کفیت تاری ہو گئی، 71 لاشاں دا ڈھیر ہو گیا، تے ویچ بیگانی ایک بھی نہ ہو، سامنے پتران دیا لاشاں، سجے پاسے ویران دیا لاشاں، کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں، پچھے غلامہ دیا لاشاں، 18 سال جڑے درخت نو پانی دیتا ہوئے نا، وہ درخت کٹن نو بھی دل نہیں کرتا، تے جڑے اکبر نو 18 سال پالیا ہوئے، ایڈے سونے پتر دی لاش سامنے پہی ہوئے، تے پتران تے پتیجیاں تے بھانجیاں دی لاشاں دے اتے کھلو کے نا، تے گلہ نہیں پہ کر دے، آسمان والوے کے پہ پوچھ دینے راضی ہیں، تیرے حوصلے تو صدقے جاؤں، پوچھ دینے راضی ہیں، تو آواز ہے تو راضی ہے، تو راضی ہے، ارگی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں، میں اصغر دے کے بھی راضی ہوں، میں عباس دے کے بھی راضی ہوں، قاسم دے کے بھی راضی ہوں، ارگی دی اللہ دس کون راضی ہیں، اللہ فرمائے ارجعی الى ربک راضیۃ مرضیہ، فرمایا جے بھی میریاں رضاواں پوچھن والے تو تے میرے نام تو مر چلے ہیں، میں تیرے تے راضی ہوں، جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اوتے تے بھی راضی، ہن تے حسین جیڑا تیرے نام تے مر جائے، تے جڑا تیرے نام تے مر جائے میں اوتے تے بھی راضی ہوں۔ دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے، لوگ کو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لیا ہے، بھئی دین نانے دا وکدا ہی لے لیا ہے۔ میری ملت دے نوجوانوں آکھیا جے جڑی قیمت دین بچے گا وہ قیمت دے کے بچاواں گا۔ میں حج کرن گیا اس سال الحمدللہ، کوئی بیلی آ رہا ہے کوئی جا رہا ہے، روزانہ لوگ میں نے فون کر دینے کو ویڈیو کال تے مدینہ طیبہ کو نبی پاک دا روزانہ ور بھی کھاندہ ہے، کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے، 10 دن مدینے گزارا یہ نہیں کہ جدو واپسی دا دن ہوندہ نا میں میرے رسول تے بیٹھا، اے توڑے مانا والا سیال گجر شیخ پورا دے قریب بڑا مانا والا، اتھے میرے بڑے دوست نے لوٹ سویٹس والے تھے، اے ہون آؤں دیا میں نے میسیج کیتا کہ آسی صاحب آج میرا آخری دن مدینے تے میں واپس آ چلے چیخا مار کے رو رہے سن، وہ جڑا 10 دن مدینے گزارا وہ دکلو مدینہ نہیں چھڑیا جانا تے جنہیں 56 سال مدینے گزارے ہو، وہ جدہ نانا مصطفیٰ مدینے ہوئے، جدی ماں زارہ مدینے ہوئے، جدہ ویر حسن مدینے ہوئے، جدی سگرہ مدینے ہوئے، اور جنہیں مصطفیٰ دے موڑیاں تے بے کے سارا بچپن مدینے گزارے ہوئے، اس حسین نے مدینہ کیوں چھڑیا ہوئے، مدینہ چھڑا دا دکھ کوئی تھوڑا سی، پر یہ تھے تکبر دا دکھ بھی، یہ تھے اصغر دا دکھ، وہ جنہوں عباس ورگے 34 سال دے جنے جوان وید دا ایک بازو ایتھے ملے تے ایک بازو اوتھے ملے، جدہ کربلا چا ویران دے بازو تے پتران دیا بوٹیاں پہ کٹھیاں کھلت، انہوں دیاں دا بھی غم میں، انہوں بیویاں دا بھی غم میں، انہوں بیمار زانو لابدین دا بھی غم میں، سکینہ رومی دا بھی غم میں، پتران دے بھی غم میں، انہیں غم سینے چلے کے، پر انہاں اطمینان آسان کر دے ہاں، کوئی یار تو آڑے پیڑ دا ایم پی ہوگے نا تو انہوں بڑا اطمینان ہونا، ووٹ دیتا ہے 2 لاکھ بندہ میرے نالے 2 لاکھ تے در کنار جدنے 10 بندے موڑا لگا کے کھلو جانا انہوں اطمینان ہوتا میرے نال 10 بندے نے تے ان اللہ مع صابرین تے جدنے رب ہوئے اطمینان سی کہ میرے نال رب ہے،
ایسا اطمینان سب کچھ ہی وار دیتا ایک پتر وارنا سی ابراہیم نے تے اکھ تے پٹی بن لئی اکھے دا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا واہ حسین میں تیرے حوصلے تو صدقے جاواں اکبر بھی دیتا تے اصغر بھی دیتا قاسم بھی دیتا تے عباس بھی دیتا سارے دیتے پر اکھ تے پٹی نہیں بنی پٹی نہیں بنی آسمان وال ویکھ کے فرماندے نے ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں بھئی ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سسیاں یاراں تے ڈوراں سسیاں بھئی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سسیاں آکھیا جی میں راضی آج جی میں راضی سب کو کچھ دیتا میرے ملت دے نوجوانوں آؤ میں تو انہوں کربلا دے چلا میرے امام علی مقام دا سارے اقدس جدو کربلا دے میدانے چو اتار کے تے نیزے دی نوک تے رکھ کے تے گھوڑے دوڑا رہے نا جس میں اقدس ہوتے تے لانتیاں نے آکے تے خیمے نو اگ لگا دیتی رسول اللہ دے گھر دا مال انج پہ لٹ دے نہیں جو مال غنیمت ماذا اللہ لٹیا جاتا پر تڑپ جاؤ جدو امام حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سننا وہ دو خیمے چ بیٹھ کے حسین دی بہن زینب اثر دی نماز پہ پڑھ دی سی تسی نہیں بولے سبحان اللہ ویر دی لاش دے گھوڑے پہ دوڑ دے جب بہن اثر دی نماز پہ پڑھ دی جب لکھاں سلام نے نا حسین دی آخری سجدے تے لکھاں سلام نے زینب دے سجدے آنے جنہ موقعہ تے عورتاں وین کر دیئے نا انہ موقعہ تے زینب سجدے پہ کر دیئے والی دیئے دیئے میں تیرے عظمت تو صدقے جاؤں ساڑھے کل دو آکے کربلا دے چشم دید گوانے ایک سیدہ زینب تے زین العابدین امام زین العابدین فرما دینے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا سے مکہ آئے 450 کلومیٹر سفر کر کے مکہ پہنچے پتہ لگیا ہن مکہ بھی نہیں ٹھہرنا لوگ حج کرن جا رہے تھے اسی کوفے والے جا رہے فرما دے اسی مکہ تو ٹورے تے لاچ کربلا چ رک گئے قربانیاں دتیاں قیدی ہو کے کوفے گئے کوفے تو اسی دمشق ملک شام پہنچے یزید دے قید خانے چ وقت گزار کے مڑ کربلا آئے لاشاں دفن کیتیاں مڑ مدینے پہنچے فرما دے مدینے تو لے کے مڑ مدینے آمد تک 6 مہینے لگ گئے 6 مہینے چہنا سفر انیاں صحبتاں انیاں مصیبتاں انیاں قربانیاں دے باوجود فرما دے 6 مہینے دے پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹتا نہیں ویکھیا پورے سفر فرماتے ہیں میں اپنی پھپھو زینب دا تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹتا نہیں ویکھیا واہ سجدے کرنے والے اور نانا انہیں سجدے کرے کہ رب فرمائے قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا ماں انہیں سجدے کرے کہ رات مک جے تے سجدہ ہی نہ مکے باپ علی جدے بارے رب دا قرآن آکھے تراہم رکعن سجدہ وہ جدے متھے دلتے سجدے انہیں نشان ہوں تے ویر حسین جڑا نیزے دی نوک تے چڑھ کے بھی تے تلواران دے سائے تلے بھی سجدے کرے واہ زینب میں تیری عظمت تو صدقے جاما اس ماں دی دھی تے اس باپ دی دھی اس نانے دی توتی تو اس بھائی حسین دی بہن یار ادھر ویر دی لاش دے گھوڑے پہ دوڑ دے پترہ تے بتیجے دی اللہ شاہ سامنے پہیاں تے وہ بسر دی نماز پہ پڑھ دی سیدہ سکینہ خیمے دے بار کھڑیا تے کہ یزیدی جاندہ جاندہ کنہ دیاں والیاں کھو کے لے گئے
میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ دے کن چوں خون دا فوارہ نکلیا اپنی دھیاں تے پتراں دے منہ چوم کے آئے تے جا کے بھی چومو گے رب سارے دے نصیب بچ کرے پر تیرے میرے پتر دے دھیاں ایڈے سونے تے نہیں جڑے حسین دے سونے اور ساڈے ایڈے تے لاڈلے نہیں جڑے حسین دے لاڈلے پر ظالم کرنا دیاں والیاں بھی کھو کے جا گئی خون دا فوارہ نکلیا کسے دے بچے نو کوئی چھڑک مارے نہ چھڑک مارے تے بچہ دوڑتا تے نالے کہندے میں اپنے ابو نو دساں سکینہ دیاں کنا دیاں والیاں لے گئے پر انہوں خیال آیا میں کنوں دساں سکینہ دوڑ کے پھپھو دے خیمے چمے فکھیا پھپھو سر دی نماز پہ پڑھ دی جا کے پھپھو نو ہلا کے کہندی پھپھو میریاں والیاں بھی لے گئے دیکھو میرے کنا چو خون پہ نکل دے سیدہ زینب نے ادھر سلام پھیرا تے سکینہ نو پڑھ کے سینے لایا ادھر سلام پھیرا تے عورت پانی دا پیالہ لے کے کربلا دے میدان چو کھڑی سیدہ سکینہ نو گودی چ لٹھا کے فرما دیا سکینہ 2-4 دن اور صبر کر جا میں تیرنا وعدہ کر دیا میرے نانے دی امت قیامت تک تیرے نام دے لنگر پکا کے پڑھتی رہے تھوڑا جا صبر دیئے اور کر جا اس عورت نے پانی دا پیالہ سامنے پیش کیتا تے کہہ لگی سیدو پانی پی لو سیدہ زینب نے سکینہ نو گوچ لٹا کے پانی دا پیالہ ہٹا کے فرما دیا نے جدہ حسین ورکا ویر دنیا تو پیاسا ٹر جائے اس بہن کو پانی پیتا جاتا عورت ہاتھ جوڑ کے کہنے لگی سیدہ میں کوئی بیگانی نہیں میں کربلا دے پہلے شہید حضرت غور دی بیوی وہ اپنا خون دے کے کربلا جو حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا جو حصہ پہ جائے نوجوانوں چنے اٹھ والے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا تے خورے کنی دیر پانی والے ویخری آ رہی ہیں خیال آیا اور زین العابدین بے ہوش ہے انہوں پانی نہ پھیلا کے آما پیالہ لے کے زین العابدین دے خیمے چاہیے سر چکے دودھ چلا کے فرما دیا نے پھو دیے جانے اٹھ اکھا کھول تو یتیم ہو گیا زین العابدین جی لبن الپیال لگایا بخار دی شدت نہ اکھیاں کی کھل دیا پیالہ ہٹا کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے کون ہے فرما تیری پھوپھو زینب آئیاں امام زین العابدین اکھاں تے نہ کھلیاں دیکھیں لگے پھوپھو تو سب پانی پیتا کہ نہیں فرما دیا تو چھوٹا ہے نا پہلے تو پی لے امام زین العابدین کہنے لگے پھوپھی مجھے پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر پہلے میری بہن سکینہ نو پانی پلا دیو سیدہ زینب فرما دیا میں پانی لے کے سکینہ کو لے آئی لبن لگا کے فرما دیا نہیں سکینہ پانی پی لے سکینہ نے پیالہ ہٹا دیتا کہنے لگی پھوپھی اماں پانی میرے ویر زین العابدین پلا دیو فرما دیا نہیں تھیے میں پانی لے کے گئی سا وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پانی دا پیالہ پھڑیا کربلاؤں دے میدان والے دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بھئیے کتھے چلی مڑ کے کہنے لگی پھوپھی اماں یہ پہلے چھوٹی آئی پینا ہے پھر میں اصغر نو پلاؤں چلی اوٹے میرے نال بھی چھوٹا ہے انہوں بابا نے آتھ دفن کیتا ہے سکینہ دوڑ دی کربلاؤں دے میدان والے جا رہی سیدہ سکینہ نو ٹھکر لگی پانی دا پیالہ کربلاؤں دی تھپ دی ریت ڈل گیا کربلاؤں دی تھپ دی ریت پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے یہ طاقت ہوندیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا کو پیاسے ٹرے گے وہ دین دنیا دے شائی پیاسے ٹر گئے دین دنیا دے سائی سیدہ زینب دوڑ کے جا کے سکینہ نو چکے نہ تخیمے میں چلے کے آئیاں نوجوانوں آمد آنو 10 محرم نو اثر تو بعد کی ہویا سیدہ زینب حضرت سکینہ نو نہ تھپکیاں دے کے سلا رہی ہیں مغرب دی نماز دا ویلا آیا تو سیدہ زینب نے اپنے خیمے چ مغرب دی نماز پڑھی نوجوانوں پر نماز پڑھ کے جدو سلام پھیرے نا تے آپ فرما دیا میں ویکھے تے خیمے چ سکینہ کوئی نہیں فکر لگ گئی شام ہو جاتے اندھیرا چھا جاتے بچہ گھر نہ ہوئے تے ماں پہ دی جان نکل جاتی
تے ہوئے کربلا دا میدان تے سکینہ نظری نہ آوے سیدہ زینب کدے ایک خیمے چ کدے دوسرے چ جاندی تے سکینہ کدھر بھی نظری نہ آئی ادھر عشاء دی نماز دا ویلا ہو گیا رات اندھیری تے گہری ہو گئی تے آپ فرما دیا میرا کلیجہ کم تے سکینہ کدھر گئی امام حسین نے اپنے خیمے جو نکل دے جڑی آخری وصیت کی تھی نا وہ آخری وصیت ایسی کہ خیمے والے ہو میری سکینہ کا خیال وہ تیاں پیوان تے بڑے مانوں دے اے بڑی عید گزری تو سب اپنے بیڑے چوئے کیا ہوئے بیٹی چھوٹی ہوئی ہے جوان ہوئے عید تے کپڑے لہن دی باری آوے نا تے ویرانوں نہیں کھلیاں کہ بھائی میں نو کپڑے لہ رہے ہو وہ ڈیرے باپ نو کہہ دیا ابو جی کپڑے لے دیا کیونکہ تیاں نو مانو تے ابو نے انکار نہیں کرنی تیاں تو مان باپ ہوں دے کوئی بھائی اپنی بہنوں چھڑک مارے نہ تے باپ کہتا نہ چھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جوندہ ہے اس ویلے تیاں دل چکر دیا ربا میرا پیو جوندہ ہی رہے تیاں دے مان باپ ہوں دے سیدہ زینب فرما دیا سکینہ نظری نہ آئی کہ میرا دل کم دا سکینہ کتھے گئی فرما دیا اچانک میں نے خیال آیا میں کربلا دے میدان ول دھوبی امام علی مقام دی لاش مبارک دے قریب آئی تے ویکھیا سکینہ قدماں نو جپا مار کے لیٹی ہلا کے فرما دیا سکینہ دیئے کی پہ کر لی کہنے لگی پپا میں نیند آئی سی نا تو انہوں پتہ میں بابا دے سینے تے سون دیا فرما دیا سینے تے سون والی ایک قدمہ جو کیوں لیٹی کہنے لگی پپا ماما سینہ بڑا ہی ڈھونڈیا پر ملے آنے میرے بابا دا سارا سینہ ظالمہ تیرہ نہ چل نہیں کر دیا سینہ نہیں ملے تے قدمہ چی لیٹ گئی سید زینب اٹھا کے نا قدمہ تو تے خیمے ول ٹوریاں سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے جو پھر جاما کیجئے وعدہ کرو روز سینے تے سنانا ہوگا میرے امام دل لاش تڑپ گئی سید زینب نے سکینہ نے لیا کہ خیمے چ اپنی گودی چ لٹا کے تھپکیاں دیتیاں تے سلایا اور رات سکینہ تے زینب نے کیویں گزاری یا وہ جان دیاں یا خدا جان دیا میاں صاحب فرماندے نے لمبی رات بھی چھوڑے والی گزری سہ وریاں دی خبر لے آوے کون محمد سجنہ دور گیا تھی ادھی رات بلاوے تو سید زینب فرما دی میں نے اچانک خیال آیا جنگل بیابانے کچھ جانور آکے ساریاں لاشوں نقصان نہ دے آپ نے تلوار امام علی مقام دی پکڑی تھے آکے لاشاں دے قریب آئیاں ایک لاش اوتھ کٹھی کی تھی ایک اوتھ کٹھی کی تھی 72 لاشاں دا ڈھیر لگا لیا تے سید زینب علی دی تلوار پکڑ کے نہ اس طرح پیرا پیاں دے کدے پترہ والے بیک کے روندیاں تے کدے ویرہ والے بیک کے روندیاں اچانک ایک شتر سوال آیا جنہیں چہرے تے نقاب سید زینب آواز دے کے فرما دیا آن والے آوے ترہ دھیان نہ لامی آگے مدینہ دے شہزادے ستے ہوئے کہ محمد دے شیر ستے ہوئے آن والا قریب آیا تے آکے کہنے لگا ہو دو لاشاں کے دیاں ہیں رو کے فرما دیا میں پردیسان دے پتروں دیاں لاشاں ہیں انہیں پوچھا او دو لاشاں کے دیاں ہیں فرمایا میرے پیر حسین دے پتروں دیاں لاشاں انہیں پوچھا او کون جنہ نیزے تے قرآن پہ پڑھ دے فرما دیا میرا ویر حسین ہے آن والا ڈور پہ آواز دے کے فرما دیا ساڑھا ہی پوچھ چلے ہو جاندی وری اپنا بھی دسو کون انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا کہ نقاب ہٹا کے فرمان لگے تجھ غریب دا نانا بچیڑی تیرا پیرا بیکھن اس ویلے کتھے سینان کدوں اصغر گیا ترہایا سیدہ زینب نے رات کی میں گزاری یا خدا جان دیا زینب جان دیا رات گزری جی میں گزری صبح 11 محرم دا دن طلوع ہویا یزیدیہ نے امام علی مقام دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے تے او دا گوشت بنا کے سالن بنا کے جدو تو پیر ویلے یزیدی لشکر کھانا کھان لگا تے
وہ سارا سالن خون بن گیا. ایک یزیدی نے آکے امام زین العابدین کو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے. آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں. کہنے لگا اسا صبح دی محنت کر کے سالن بنایا ہن کھاون دا ویلا آیا سارے لشکر نو بھوک لگی تے سالن خون بن گیا. امام زین العابدین فرمان لگے کیڑا اونٹ ذبح کیتا جے؟ کہنے لگا او جڑا تیرا اونٹاں دی قطار چ پنجویں نمبر تے کھڑا سی. چیخ مار کے رو کے فرماتے ہیں ظالموں انہوں کیوں ذبح کیتا جائے؟ خود تے بیٹھ کے میرا ویر اکبر مدینی آیا سی. آپ نے فرمایا او یزیدیو ساڈے امتحان مک گئے تے تواڈے شروع ہو گئے. فرمایا ہن رب نے حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا. ہن ذبح ہوندیاں واریاں تواڈیاں آ گئیاں تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا. ہن نہیں ہن واریاں تواڈیاں آ گئیاں. نوجوانوں یزیدی 3 دن کربلا دے میدان وچ رہے. کربلا دے میدان وچ ظالماں نے اپنی لاشاں دفن کیتیاں تے قبراں بنا دتیاں. امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان وچ بکھریاں پئیاں رہیاں. تیسرے دن آکھے تے انہاں ظالماں نے رسول اللہ دیاں دھیاں نو جنگی قیدی بنا لیا. اونٹاں دی قطار اونٹاں دی قطار دے اوپر پہلے اونٹ تے سیدہ زینب بٹھائیاں گئیاں تے او آخری اونٹ تے سکینہ دی واری آئی. نوجوانوں امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کھڑیاں تے گلے چ لوہے دا توق پہنایا گیا. 14 سال عمر سی امام زین العابدین دی. بخار دی شدت ہے. ایک ہاتھ چ اونٹاں دی مہار پکڑائی گئی. ایک ہاتھ چ بابل دے سر والا نیزہ پکڑایا گیا. اوپر ویکھدے نے تے باپ دے سر چ خون پتر دے چہرے تے ڈگ دے. پیچھے ویکھدے نے تے محمد دیاں پردہ دار دیاں نظری ہوندیاں نے. چھوٹی جی عمر وچ حسین دے پتر تے اینے امتحان ڈاڈے آ گئے. ٹرن لگے نا کہ سیدہ زینب فرماتیاں پتراں انہاں ظالماں نوں کہہ جاندی جاندی میرے ویر دے کولوں گزرے آ جے. میں جانی کاری ویر نوں مل جاواں. میرے ویر دی لاش کولوں گزرے آ جے. نوجوانوں پھر امام زین العابدین جدوں امام علی مقام دی لاش مبارک دے قریب تو گزرے نا تے سیدہ زینب اونٹ تو اتر کے ویر دے اوپر لیٹ گئی تے فرماتیاں میں چلی ہوں کدے مدینے ہوندی تے سونا جا تیرا مزار بنا کے جاندی پر میں چلی ہوں. نوجوانوں میں گڑا رکھ دیواں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا قبر رسول دی حلی. سیدہ زینب سلام اللہ تعالی علیہ رضی اللہ تعالی قیدن بن کے کربلا دے میدان چ ٹریاں نا. سامنے ایک بستی سی اس بستی چ جدوں قافلہ گزریا اوتھے ایک کسائی بکری پہ ذبح کرے. امام زین العابدین بکری ول ویکھ روئی جا رہے تے کسائی کہندا کیوں روندے ہو؟ فرمایا او کسائی اس بکری نو پانی پلایا. او کسائی کہنے لگا جی مینوں مسئلہ یاد ہے جدوں جانور نو ذبح کریے اونوں پانی پلا کے ذبح کری دے. مینوں پانی بھی پلایا تے پٹھے بھی کھلائے. رو کے فرماتے ہیں کتنے ظالم ہو تسی. جانوراں نو پانی پلا کے ذبح کر دیو تے سانوں پیاسے ذبح کر چھڑیا جائے. پیاسے ذبح کر چھڑیا جائے. نوجوانوں قافلہ ٹریا. امام زین العابدین کدے باپ ول ویکھ کے روندے نے کدے مصطفیٰ دیاں دھیاں ول ویکھ کے روندے نے. ایک بابا قریب آ کے تے کہنے لگا پتر کیوں رونا ہے؟ تو کو کلا قیدی بنے تیرے تو پہلے رب دا نبی یوسف بھی تے قیدی ہویا سی تو کیوں رونا ہے؟ امام زین العابدین فرماندے نے بابا قرآن پڑھے رب قرآن دی سورہ یوسف وچ کہندا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ. اللہ فرماتا یعقوب دا یوسف وچھڑیا رو رو کے باپ دی اکھاں نبی نہ ہو گئیاں. فرمایا منوں کہنا میں نہ رواں خدا تے ایک یوسف وچھڑیا سی میرے تے سارے یوسف بھی وچھڑ گئے. فرمایا میرے سارے یوسف وچھڑ گئے. فرمایا میری تے یوسف دی قید وچ فرق بھی تے بڑا. بابا بول کے کہنے لگا جی کی فرق ہے؟ امام زین العابدین فرمان لگے قید یوسف دی تے قید عابدین دی اس
چھڑ کے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں 40 سالاں پچھوں یوسف مل پیا باپ دے بھائیاں روز قیامت تی کر دے گیا اے میرا باپ جدائیاں نوجوانوں قافلہ سارا دن ٹردا رہا جدو شام دا ویلا ہویا نا او پچھلے اونٹ تے سکینہ بیٹھی او بابا دا ہر ویلے چہرہ چمن والی تے باپ دی گودی چ بیٹھن والی تے رات نو باپ دے سینے تے سون والی او جدو سفر وچ ویکھدی او سامنے نیڑے تے باپ دا سر نظر آوندا حضرت جی کدے اس طرح ہو کے ابو نو ویکھدی تے کدے اس طرح ہو کے ابو نو ویکھدی پر جدو اندھیرا ہو گیا نا تے بابا ایڈی دور تو نظر ہی نہ آیا سکینہ تو برداشت نہ ہویا تیاں والے ہو سکینہ اٹھ کے نہ تے اونٹ تے کھڑی ہو گئی کہ میں نے بابا نظر ہی آ جا وہ جڑے یزیدی نے اونٹ دی مہار پکڑی سی نا انہیں تھپڑ مار دیتا سیدہ سکینہ اونٹ تو زمین تے گر قافلہ ٹردا جا رہا تے رات اندھیرا گھیرا ہو گیا سکینہ ریت تے لیٹ کے تے آواز مار کے کہندی پھپھو زینب میں ڈگ پئی مینوں نال لے جا کوئی آواز نہ آئی تے کہندی ویر اکبر مینوں نال لے جا نہ آواز آئی تے کہندی چاچا عباس سکینہ پیچھے رہ گئے کوئی آواز نہ آئی تے رو کے کہندی بابا کوئی نہیں سندا تسی رک جاؤ تہاڈی سکینہ ڈگ پئی ادھر سکینہ بابا کیا ادھر امام علی مقام دے سر والا نیزہ زمین یزیدی زور لگاندے نے اکھڑدا نے ایک یزیدی امام زین العابدین نو کوڑا مار کے کہنے لگا تیرا ابا قرآن پڑھ سکدا ہے اے نہیں دس سکدا ٹردا کیوں نہیں پوچھ اپنے باپ کو کیوں نہیں ٹردا امام زین العابدین ہاتھ جوڑ کے کہندے نے بابا کوڑے نہیں کھاندے جاندے بابا نہیں کوڑے کھاندے جاندے کیوں نہیں ٹردے امام علی مقام دے لباں دی آواز آئی پتر کی میں ٹرا میری سکینہ ڈگ پئی فرمایا میری سکینہ ڈگ پئی سیدنا امام زین العابدین دی چیخ نکل گئی فرمان لگے پپی اماں ذرا دیکھے آج سکینہ کتھے رہ گئی سیدہ زینب دوڑ کے قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریت تے لیٹی ہے آوازہ مار کے کہندی ہے بابا رک جاؤ سکینہ ڈگ پئی سیدہ زینب نے سینے نال لایا اپنے اونٹ لے آ کے تھکیاں دے دیاں نے نالے رو کے فرما دیاں نے اے شالا مرن نا اوے ویر کسے دے اے نہ ہون نمانیاں کہنا کس دین داؤ ویر نہ کوئی اس کی دنیا کو لینا سیدہ زینب سکینہ نو اپنے اونٹ تے بٹھا کے نا گودی وچ سلا رہی ہیں سامنے کوفہ شہر نظری آوی اے او زینب جدو مولا علی خلیفہ کو رسول بنے تے آپ نے مدینہ چھوڑیا تے کوفہ میں دارالخلافہ بنایا تے سیدہ زینب اپنے بابا نال مدینہ چھڑ کے کوفہ آئی تے انہاں گلیاں چ سیدہ زینب شہزادی بن کے بنی لوگاں نے کھلا دیا پتیاں نچھاور کی دیا او کوفہ ہے جنیاں گلیاں چ سیدہ زینب جدو لوگاں دے گھراں چ درس قرآن دیندیاں سن تے انہاں دا درس قرآن سنن واسطے بیبییاں دے میلے لگ جاندے سن اج اوہی کوفہ ہے تے اوہی زینب نوجوانوں کدے شہزادی بن کے گزری سی اج ویر نال گزر رہی ہے تے قیدن بن کے گزری یزید نے اعلان کرا دیتا کہ کوٹھیاں تے چڑھ جاؤ تے تماشا ماشاءاللہ دیکھو
انہیں اعلان نہیں کیتا کہ مصطفیٰ دیاں دھیاں تے پتر آ رہے نہیں، انہیں اعلان کروایا میری معذاللہ حکومت دے باغی آ رہے نے، کوٹھیاں تے چڑھ کے ویکھو جیڑا میری حکومت نال بغاوت کرے گا میں او دا اب حال کراں گا۔ لوگ کوٹھیاں تے چڑھ گئے، سیدہ زینب اپنے پردے دی حفاظت کر دیاں، قیدی بن کے جدوں کوفے جو گزر رہیاں، لوگوں نوں نہیں پتا کہ اے علی دیاں دھیاں آ رہی ہیں۔ نوجوانوں سیدہ زینب جا رہی ہیں، لوگوں نے اس طرح کر کے سکیاں کھجوراں چھوہارے سٹے، ایک کھجور آ کے نا چھوہارا سیدہ سکینہ دی گودے چڑھ گیا، آپ پکڑ کے منہ چ ڈالیا، سیدہ زینب انگلی ڈال کے منہ چ کڈیا، فرما دیا نا کدھر صدقہ ہی نہ ہو، اسی سیدہ اسی صدقے نہیں کھاندے، سارا جگ ساڈا صدقہ کھاندا ہے۔ فرمایا نہ دیئے تو نہ کھاویں، 2-4 دن اور بھوک برداشت کر جا، ویکھی قیامت تک میرے نانے دی امت ساڈے نام دے لنگر پکا کے ہونڈے گی۔ نوجوانوں کوفے دی گلی چ گزر اچانک اعلان ہو رہا قیدی پہ گزر دیں، لوگوں آؤ قیدی دیکھ لو، قیدی گزر دیں۔ ایک مائی وڈیری اپنے گھر چ نکلی، لاٹھی ٹیکری تے کمر جھکی ہوئی، سکی روٹی دے 2 ٹکر لے آ کے نا تے اس مائی نے اس طرح کر کے سیدہ زینب دے سامنے کیتے تے کہنے لگی بیٹی تو قیدن ہے نا تے پردیسن بھی ہے، بھوکے بھی لگ لگی تے اے روٹی کھا لے۔ او زینب جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی تے عبداللہ بن جعفر او جڑا مدینے دا سب تو امیر تاجر سی، اے او زینب جڑی مدینے چ اتنی امیر ہے کہ ہر ویلے تے دروازے تے منگتے رہیا کتاباں لگی رہندیاں نے، پر اج پردیس وچ جدوں مائی نے سکی روٹی دے ٹکر کیتے نا تے سیدہ زینب دیاں ہاں نکل گئیاں تے روٹی ہٹا کے فرما دیا اماں اسی کوئی منگن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں۔ آپ نے نہ فرماتے مائی بڑی حیرت نہ دیکھ کے کہنے لگی نہیں بیٹی تو کون ہے؟ رو کے فرما دیا قیدیاں دیاں برادریاں پوچھ کے قیدی تے نہیں نہ کری تھا، مائی ساڈی برادری کی پوچھنی ہے؟ مائی کہنے لگی نہیں دھیے میں نہیں پوچھتی، میں نے تیرے وچوں مدینے والی زہرا دی خوشبو آئی ہے۔ حج نے مہینے بعد پردیساں چ ماں دا نام سنیا، سیدہ زینب دی چیخ نکل گئی، اونٹ تو اتر کے تے مائی دے نال ہی گلی چ بیٹھ گئی تے کوفے دی گلی چ بیٹھ کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نوں کیویں جان رہی ہے، کیویں جان رہی ہے؟ مائی کہنے لگی نہیں دیئے جدو جوان سا مدینے بسدی رہی، میں سیدہ زہرا دے گھر نوکر نہیں رہی، نبی دی دے برتن دھلدی رہی، سیدہ زینب سن کے روئی جا رہی، فرما دیا نے اماں سکی روٹی دا ٹکر کیوں لگے آئی ہے؟ مائی کہنے لگی نہیں دیئے کی دساں، ایک دن سیدہ زہرا دے برتن پہ دھوندی جاؤں، سیدہ فرما دیا نہیں بی بی کتھے دے رہن والی ہیں؟ عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہوں، کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں، عرض کی تھی سیدہ روندیاں کیوں؟ فرما دیا بی بی راز دیاں گلاں نے میرا ایک کام کر دے وی، عرض کی تھی سیدہ یوں کمیں ہوئے، فرمان لگیاں بی بی کدے بیلا آوے گا، تیرے کوفے دیاں گلیاں جگہ قیدیاں دا قافلہ گزرے گا، انہاں پردیسیاں نوں پانی پلا دے وی، انہاں نوں بڑی پیاس لگی ہوئے گی، یہ کھانا ہویا انہاں نوں کھانا کھلا دے وی۔ آج میں وڈیری ہو گئی ہوں، اعلان سنیا قیدی پہ گزر دینے، سیدہ زہرا دی گل یاد آئی، میں دیکھیا کھانا کوئی نہیں، میں دیکھیا سکی روٹی دے ٹکر پہ نہیں، اوہی لے کے آ گئی ہوں، سیدہ زینب روئی جا رہی ہوں، فرما دیا نے اماں انہاں ویلیاں دی کوئی اور گل سنا، مائی کہن لگی جدوں مدینے وسدی رہی ہوں، سیدہ زہرا دی ایک چھوٹی بیٹی زینب بھی نانو لوریاں دیندی رہی ہوں، سیدہ زینب چیز مار کے رو پئیاں، مائی کہن لگی نہیں بیٹی رونی کیوں ہے؟ فرمایا مدیاں میں زینب اوئی زہرا دی دھیاں کدے بازاراں چ نہیں سی کسے لے آؤ، اے ظالم اور نبی دیاں دیاں نو بازاراں چ لے آئے نے، کہن لگی زینب نو معافی دے دے، لینے والی میں کوفے دیاں پر میں کوفی نہیں، اے
اینا کوفیاں بے وفائی کی دیا کہن لگی سیدہ یہ اینا نہیں بدعا کرنی ہوں میرے لی دعا کر میں تیری ماں دی نو کرانی ہوں سیدہ زینب نے جولی پھیلا لئی کہن لگی ربا اس مائی نے پردے سنگ سانے اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ہماری سیدہ زینب دے قدمہ جڑے گے بھائی اس مائی دی روح پرواد کر گئی کہ ملک جنا تھی شرما کر دے کہ رب کرے بڑے آیاں قیدی بن کے شام چلی آؤں او علی دیا جب کوفے دیا گلیاں کی گزر کے ابن زیاد دربار چ پہنچے امام علی مقام دا سارے اقدس سال بچ رکھ کے ابن زیاد دے سامنے پیش کیتا گیا ابن کثیر نے لکھیا اس ویلے ابن زیاد ظالم انسان نے امام علی مقام دے چہرہ انور تے اپنا پیر رکھیا پیر رکھ کے نا امام علی مقام دے چہرے اقدس ہوتے تھے اپنے درباریاں نو کہنے لگا کیسا ہے ایک صحابی رسول بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے تھے فرمان لگے میں دساں کیسا ہے کہنے لگا دس تے رو کے فرمان لگے ظالمہ جتھے تو پیر رکھے نا تے میں محمد نو ہونٹ رکھیا ویکھیا تے میں محمد نو ہونٹ رکھیا ویکھیا اس ویلے درباریاں لگے چیخا نکل گئی نوجوانوں پھر کوفے دے قید خانے بیٹھے تے رسول اللہ دیا دھیاں نو رکھیا گیا ادھر یزید دا آرڈر آیا کہ انہاں نے ملک شام بھیجو دمشق میری ملت دے نوجوانوں اجے پچھلے سفر دیا تھکاوٹاں اتریاں نہیں تے پھر کوفے تو ملک شام دا سفر شروع ہو گیا جی نوجوانوں جدوں ابن زیاد دے دربار چ امام زین العابدین آئے انہاں کہ سیدہ زینب دا تاریخی خطبہ سنا ابن زیاد دے دربار چ جدوں امام زین العابدین آئے تے انہیں پوچھا کون ہے شمر بول کے کہنے لگا حسین دا پتر ہے دا نام علی اوسط ابن زیاد ظالم کہنے لگا ایک کیوں بچ گیا ایک کیوں بچ گیا اینو بھی قتل کرو سیدہ زینب سامنے آ گئی تے کھلو کے فرمان لگی میں مدینہ تو کربلا تک چپ رہی ہوں رب دی تقدیر سمجھ کے فرما دیا وہ ابن زیاد وہ ابن مرجانہ سن میری بات آپ فرما دیا میں مدینہ تو کربلا تک اس بات سے چپ رہی ہوں کہ میرے رب دی رضا ہے فرما دیا ظالمہ سارا محمد تک باغ اجھاڑ کے اجر رجیا نہیں ایک ہی جب پھول لہ گیا محمد دے پورے چمن دے اندر یہ دے بچ محمد دی آل چل گئی ہے نسل چل گئی ہے فرما دیا میں ظالمہ اجے بھی نہیں تیرا رج ہویا کہ مصطفیٰ دا باغ اجھاڑ دیتا ہی آپ فرما دیا میں چپتے رہی ہوں پر ایک گل یاد رکھی اس ویلے سیدہ زینب دے لہجے چ انج لگے جویں امی پیا بولدا نوجوانوں اے او زینب جدی شکل خدیجہ الکبریٰ نال ملدی اور جدا علم مولا علی نال ملدا سی اور جدیاں عادتاں محمد نال ملدیاں سن جدے وچ سخاوت حسن والی سی تے جرت حسین والی سی نہ ذاتاں دا پیک کر کے جدی عبادت وچ سیدہ زہرا دی جھلک نظر آئی اس ویلے سیدہ زینب ابن زیاد دے دربار چ تاریخی خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا بے ابن زیاد سن آپ فرمان لگیاں کہ تو تے اج حکومت ویکھی ہے نا 4 دن اسی عدل دے شہنشاہ آپ نے فرمایا بے لانتیا اسی عدل دے شہنشاہ ساڈا نانا جڑا خدا دے عرش تے بیٹھے ساڈا نانا جڑا سارے نبیاں دا امام ہے آپ فرما دیا تیری حکومت کل مٹ جانیاں ساڑھے نانے دیاں زانا کل بھی ہو رہی ہیں تے آج بھی ہو رہی ہیں آپ نے فرمایا کربلا دے میدان تک تے تیرے دربار آمن تک میں رب دی رضا سمجھ کے چپ رہی ہیں میں نے نہیں پتا قیامت کدوں آنی ہے پر جے کسی نے ابن زیاد یاد رکھی جے زین العابدین نو کسی ہاتھ بھی لگایا نا تے میں نے نہیں پتا قیامت کدوں آنی ہے پر آج انج دی چیخ مار کے بد دعا کراں گی میں
علی دی دھیاں رب اج ہی قیامت نازل کر دے گا. اس ویلے سامنے کھلو کے فرما دیا جے اینو مار نہیں تے پہلے مینوں مار. ابن زیاد اس ویلے کہنے لگا آ بی بی کون ہے؟ شمر بول کے کہنے لگا علی دی تھی ہے. ابن زیاد جسم سے اس ویلے کپ کپی تاری ہو گئی. کہنے لگا رب کعبہ دی قسم انج بول دی جے علی پہ بولتا ہے. ایسی جرت کو بی بی کر نہیں سکتی. اتنی جرت ڈر کے کہنے لگا کہ مینوں انج لگدا ہے کہ جے میں زین العابدین نو ہاتھ بھی لگایا تے اس سارے دربار نو کچل دے گی. انہیں آکھیا کہ اس بی بی دا حوصلہ ویکھ کے میں ہار گیا. حوصلہ ویکھ کے ہار گیا. نوجوانوں نے آکھیا انہوں نے جلدی کرو یزید دے دربار چ پہنچا دیو. آؤ میں تانوں دو چار گلاں چیدہ چیدہ عرض کرا کے کوفے تو لے کے پھر یزید دے دربار تک کی ہویا. نوجوانوں رات نو ٹرے نا توجہ ہے. کوفے تو دوبارہ سفر شروع کیتا گیا ملک شام تے دمشق ہوا. میری ملت دے نوجوانوں رات نو ایک جنگل وچ گزرے. اس جنگل دے اندر امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے سر اقدس دی حفاظت لئی جڑی یزیدی دی ڈیوٹی سی نا اس یزیدی نے آکھیا کہ میں ویکھیا کہ جنگل وچ ایک عیسائیاں دا گرجا عبادت خانہ معبد انہیں اس طرح کر کے نا امام علی مقام دے سر والا نیزہ اس دیوار نہ لگا کے تے ٹیک لگا کے اس طرح بیٹھا. باقی سارے یزیدی جنگل وچ سو گئے اور جنگل کے سواس تے گزرے کہ انہاں نو اے شک سی کہ کدھر حملہ نہ ہو جائے. یہ لوگاں نو پتہ لگ گیا رسول اللہ دی دھیاں نے تے لوگ سانو نہیں چھوڑنا کیونکہ اس تو پہلے ایک حملہ ہو چکا ہے. میں پھر کدے عرض کراں گا یحییٰ نام دے یہودی نے وہ حملہ کروایا جن نے 9 مسلم کلمہ پڑھیا. نوجوانوں کو کہتے ہیں کہ اسی رات نو لیٹ گئے تھے آرام کر رہے. اس طرح کر کے وہ یزیدی کہندا میری اکھ لگی تے میں خواب وچ ویکھ رہا کہ ایک فرشتہ دوڑدا آ رہا ہے تے کہہ رہا ہٹ جاؤ نانا دوترے نو ویکھن آ رہا ہے. وہ کہندا موٹ کے کھلو گیا کہ نبی پاک آ رہے ہیں. فرشتے نو کہنے لگا میں بھی نبی پاک دا کلمہ پڑھیا میں امتی ہاں میں بھی حضور دی دید کرنی ہے. فرشتے تو منہ تے تھپڑ ماریا. تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے دوترے نو مارنا تے نالے نبی دیاں دیداں منگنا. انہیں فرشتے نے تھپڑ ماریا اودی اکھ کھل گئی. اکھ کھلی تو دیکھیا تے اودا سارا چہرہ جل گیا جدھر فرشتے نے تھپڑ مارے. سامنے او عیسائیاں دے گرجے دا پادری کھڑا نالے امام حسین دے چہرہ انور ول ویکھے یہ حسین قرآن پہ پڑھ دے تو سنی جاوے. انہوں کہنے لگا اے کون ہے؟ یزیدی بول کے کہنے لگا اے ساڈی حکومت دا معاذ اللہ باغی ہے. تے او پادری بول کے کہنے لگا لعنتیا تیرے چہرے تے لعنت پئی وسدی او دے چہرے تے رحمت پئی وسدی ہے. جنوں باغی پیا کہنا ہے مینوں تے مسجد نبی دا کوئی نمازی پیا لگدا ہے. کہنے لگا کسے نو دسی نہ ساڈے نبی دا دوترا ہے. انہیں آکھیا او نبی جڑا مدینے والا محمد. کہنے لگا ہاں. کہنے لگا لعنتیا ساڈے کول عیسائیاں کول حضرت عیسیٰ علیہ السلام دے گدے دے پیر دا کھورے تے اسی اج بھی انہوں انج ویکھن جانے ہاں جویں تسی کعبہ ویکھن جاندے ہو. سبحان اللہ. او ظالما اسی تے اپنے نبی دے گدے دے پیر دے کھور دا بھی ادب کرنے او تس اپنے نبی دے دوترے دا تو نہیں کیتا. انہیں آکھیا جننے پیسے لینے نہیں لے لے سر اج دی رات مینوں دے دے. انہیں آکھیا پیسے آواز دیتے ایسا شہید کر چھڑے جب پیسے دے میں. انہیں آکھیا میں 12,000 درہم جوڑ کے رکھے نے تو رکھ لے حسین دا سر مینوں دے دے. وہ حسین دا سر لے کے اندر گیا. انہیں سارے گھر والے کٹھے کر لے. امام علی مقام دیاں زلفاں چو کربلا دی ریت صاف کیتی چہرہ انور تو خون صاف کیتا. امام علی مقام دے سر اقدس نو غسل دے کے تھال چلا کے سارے گھر والے سامنے بیٹھ گئے. حسین ساری رات قرآن پڑھ دے رہے تے ساری رات سن دے رہے. صبح فجر دی اذان ہوئی تے انہیں اس طرح دروازہ کھڑکا کے آکھیا سودا ختم ہو گیا حسین دا سر واپس کر. انہیں 12,000 درہم دیتے نال حسین دا سر دیتا تے نال محمد دا کلمہ پڑھی جائے. یزیدی بول کے کہنے لگا وہ تینوں کلمہ کنے پڑھایا. کہنے لگا لعنتیا تو تے اور کسے کول سن کے پڑھیا راتی میں حسین دا نانا آپ پڑھا کے گیا. انہیں آکھیا تسا کلمہ پڑھ کے حسین دا سر اتار لیا اساں لتھے سر کول قرآن سن کے کلمہ پڑھ لیا. سبحان اللہ. نوجوانوں بس آخری گل سن لو کہ اگلی رات انہیں ایک جنگل وچ گزاری. دوسرے جنگل یزید ایک فوجی سی خولی شمر تے خولی دونوں نے امام علی مقام دا سر تن تو جدا کیتا. خولی ابن سعد نو کہنے لگا کہ او قریب میرا گاؤں اجازت دے تے اج میں حسین دا سر اپنے گھر نہ لے جاواں نالے میں بچیاں نو ویلاواں تے نالے حسین دے سر دی حفاظت ہو جائے گی. ان امام علی مقام دا سر اقدس دتا. وہ جدو اپنے گھر لے کے گیا نا تے اودی بیوی بچے سوتے انہیں ویکھیا کہ حسین دا سر کتے رکھا. انہیں اس طرح کر کے تندور دا ڈھکن اٹھایا امام حسین دا سر تندور چ رکھیا جا کے کمرے چ لیٹ گیا.
کتابہ چ لکھیا کہ دی بیوی بڑی عبادت گزار سی، مومن عورت سی، تہجد دی نماز پڑھن اٹھی تو نے ویکھیا تندور چوں اگ دے شولے پہ نکل دے، انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی سا، انہیں دوڑ کے آ کے تندور دا جدو ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی، یہ تندور چوں اگ دے شولے نہیں پہ نکل دے، حسین دے متھے دا نور پہ چمکدا ہے۔ انہیں ویکھیا تندور دے اندر ایک دنیا آباد ہے، سیدہ زہرا پاک آئیں امام حسین دا سر گوچ رکھ کے چوم رہی ہیں، اما خدیجۃ الکبریٰ تے حضرت بی بی مریم علیہ السلام آ کے رو رہے ہیں، انہیں اس طرح کر جی جی حضرت آسیہ رضی اللہ تعالیٰ عنہ فرعون دی بیوی بھی آئی، انہیں دیکھا کسی دنیا آباد ہے، انہیں دائیں بائیں دیکھا شوہر کتے کمرے چ گئی چ ستا تھپڑ ماریا تے کہنے لگی وے لانتیہ کتوں آئے ہیں، کہنے لگا میں حکومت باغیان الماذ اللہ جنگ کر کے آئے ہیں، وہ کہنے لگی لانتیہ ویخ تیرے ویڑے سیدہ زہرا پاک روندیاں آ گئی ہیں، اور ویخ حسین دی نانی خدیجہ رو دی آئی، کہنے لگا تو حسین کی میں جانی ہے، کہنے لگی وے لانتیہ یاد کر میں پچھلے سال حج کرن مکے گئی ساؤں، کہتی ہے جڑے ویلے حج کر کے میں طواف وداع کرن کعبے دے اندر آئی، میں دیکھیا لوگ حجر اسود پہ چوم دے نے، اچانک ایک سونے جے چہرے والا کعبے دے اندر آیا، لوگی کعبے دا طواف چھڈ کے حجر اسود چھڈ کے اودے قدم پہ چوم دے نے، نہ لوگاں نوں پوچھیا لوگوں اے کون ہے، حجر اسود چھڈ کے دے قدم پہ چوم دے ہو، لوگاں کہیا بی بی اینو تو نہیں جان دی، کہن لگی میں نہیں جان دی، کہن لگی بی بی سن لے حجر اسود نو نبی نے ایک بار چومیا اے او حسین ہے جنہوں نبی نے 8 سال چومیا، دنیا دی دولت کہنے لگے اس حسین دی قدر پوچھنی تے جا مکے تے مدینے جا کے پوچھ، کہنے لگے دولت لے سر اتارے، کدے حسین دی زلف دے وال اتار کے لے جاندو نا تے جا کے مدینے کہندا حسین دا وال ہے تے لوگاں دے سونے چ تول کے سونا دینا سی، کیونکہ حسین دا وال او جا قدر پوچھے حسین دی مدینے تے نانے کول قدر پوچھ حسین دی، انہیں آکھیا جا ویلانتی اج تو بعد تیرا میرا رشتہ کوئی نہیں، کہنے لگا کیوں، کہنے لگی تیرا میرا رشتہ رکھا تے میں قیامت نو زہرا نو کیڑا منہ کھاواں گی، ٹری نا تے اپنی بیوی دے پیچھے دوڑ کے کہنے لگا 2 گھڑیاں ٹھہر مینوں جاندی باری دس جب بچیاں دا کی بنے گا، مڑ کے کہنے لگی تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا، میں تیرے بچیاں دا کی خیال کراں، ٹر گئی، تاریخ دیا کتاباں چ لکھیا اس تو بعد اس بی بی نو کدے کسے نہیں ویکھیا، انہیں جنگلاں چ کدرے جا کے حسین دے ناں دیاں تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی۔ نوجوانوں بس امام عالی مقام دا سر یزید دے دربار وچ پہنچیا، یزید دے دربار چ پہنچیا، اچھا جی یزید دے دربار تے سارے اقدس پہنچیا، انہیں امام زین العابدین نو آکھیا تسی ہار گئے اسی جت گئے، فرمایا کیویں، کہنے لگا تیرے باپ دا سر تھال وچ تے میں تخت تے بیٹھا، ادھر جمعہ دی دمشق دی جامع مسجد جو اذان دی آواز آئی نا اشہد ان محمد رسول اللہ، تے آپ نے یزید نو فرمایا اے اذان جو تیرے نانے دا نام ہے کہ ساڈے نانے دا نام ہے، اودے تو گل نہ بنی، کہنے لگا نانا تو ہاڈا ہی ہے، فرمایا پھر تو ہار گیا تے اسی جت گیا، کہنے لگا کیوں، فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے، تیرے شادیانے کل ختم ہو جانے، ساڈے نانے دا ڈنکا اج بھی پیا بجدا ہی، ساڈے نانے دا شادیانہ کل بھی بجے گا، تے جب تک مسجد مینار جو اذان دی آواز آوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتیا ہی رہے گا۔